سارے فینا تو گزارش ہے میں کو ملنا وائے تا کوئی دو دلی بوتل شوتل کولو ہاتھ کار کیا وائے اگے تا بندہ کوئی تو تلو جگاڑ لا کے تو کو چا پکا دینا آئی تے ہن گاں میری اگائی جڑی دو سکا گئی تے وچھا بغیر سکا نکل پہ ویچ چھوڑم کوئی دیاڑے گزارا کرو وا تاگو میں ایک اوٹھ پیا گھندا تو کو اوٹھ دی چا پلوے سا امید دے تو سا اوٹھ دی چا پیتی تو کو شانی بھولے سی تو سا اوٹھ دا فین ہو بننے مسیرو کہیں امیر دا بچڑا امتحان چو فیل تھی ونجے تا دا ماں پیو پتر دی بہر تے لاج رکھنے تے لوکاں کو آدھے چیکنگ غلط ہوئی تھی تبھی ہمارا بیٹا فیل ہوا ہے تے اساں باویں 1000 نمبر چکیو نہ گنا گھر وڈے تو چا کے نکے تک دے منہ چو ایک لفظ نکلدا ایڈا تو لے کتھے نکل ماریو سی خیر نکل تہارو بندہ مرے نے جیڑے دا اکل لیکن قطرہ ماں پیو کو چاہیے پتر پاس تھی وے تو اس کو انعام نہ دے سکدے تا قطرہ حوصلہ تے دیتے چکر نکل ہی تا اکل نال چل دیے میں کو یاد ہے ایک دفعہ 7ویں نکل مار کے پرچیاں جھولی بول گیا پرچہ کر کے اٹھنا توڑ استاد تائیں پرچیاں کر دیا آئیں بارش تا بعد دی گالے جیڑا ہاتھ موبائل آلے رکھی کھلین کنی دی امید ہی نہیں آنی موبائل گھنن وائن تا 30,000 دا تے دیون آئیں تا 18,000 اساں جڑے موبائل گھنن وجانے تا آدن لالا اے میرے کو پی گھنو کا مارکیٹ والا سیٹ ہی ہے تے مارکیٹ والا ہوا سیٹ با دوجے دیاڑے ویچون کھڑ تا پلازے شام تک ٹوڑنا پونے گلو نکلدا وات بھی نہیں وات آ دیو شانی ہریلے مسلیاں دا گلا کرے نے اور شانی تے گلا نہ کرے تے انہاں دے نال امداد کرواوے انہاں دا جو ہر کام پٹھ ہے میں انہاں دی کیڑے منہ نال تعریف کراں ویڈیو دیکھ کے پتہ تا لگ گیا اس نے سٹے روڈ تے سٹ کے گڈیاں دے ٹائراں نال پئی صفائی تھی نہیں یہ ہر لنگ دے ٹب دے منہ چ پیا ایک لفظ نکلدا یہ کیوں کھے گتی کھلو تے نشالہ نیستی پونے مسیرو گال سن کے ونجائے گال کام دینے بھائی کوئی نہ کوئی بھرا کے راہ کھڑے پیالی چاہ دی چپل وین تا مسلسل مہینہ میسج کرنے رانن کے شانی و چاہ مدہ کیتا جو میرے بھیرا ہو کوئی چاہ پہلی دفعہ توڑے کول تا میں پیتی نہیں ہونی خیر دے گھر چھیں کٹے کھلے سے چاہ ساں گھر ہی پکینے ہونے کوئی بھرا تاو قیدے ابالے تھے تو انہیں بھائی کہیں ہوٹل تو چاہ پانی چاہ بھول کے کروین صحیح تا جے بندہ گھر پہنچ دا نہیں جو پیچھو میسج آیا پہ انہوں نے لالا ایک ویڈیو بنوانی ہے میری اپنے فینا تو گزارش ہے راتی ستے کرو تا چوکاں پلے کونج کے ستے کرو یہ آج کل حبوز بلا زیادہ ہے تے سپاں کو گرمی تو نہیں پتہ لگتا کھوڑے بڑے وینے آجا منجے تے چڑے وینے کال میں کو بانگا لے خواب آئے مکھا میرے منجے تے ساپ چڑھا وتے تے ساپ پی چنگا باک جے دے میں چوپ کر کے وچے وڑا پیاں ہل دئی نہ جو کتائیں مکھن لڑ ویسی یہ سوچ کے پیام جو اللہ کتے جاگ آ گئیں ویلے ویلے اٹھوڑ کے بعد توبہ پڑی مکھا چنگا ساچ نہیں مسیرو اتنا پیٹرولو کول تا آج تائیں کہ جاج وکیل کو نڈھیا جتنا پروٹوکول آج وطا جیوان تھوم کو ڈھینے جیڑا ریٹ آن ہون بنائے ایک گھنٹہ گھنتا جنے دا وان پیچھا لگ دے اگے چنگی بلی بندہ راتی سکون دی نیند اور کار گھندا ہے جدن دا تھوم گدام راتی 3 دفعہ اٹھوڑ کے دیکھنا پونے بھی دیکھا کہ چھپا تا نہیں کھڑا میں کو تا سمجھے نہ بھراوا دی نہیں آنی گھر بھینڈیا نال ٹکو ڈھینا نے تے باہر تے پرائی شے دیکھ کے چھتے تھی انہاں کہ کوئی بھرا ڈٹھیں جیڑن دی کوئی چنگی چوکی شے تے نظر پوے تے لال انہاں دی جھولی چا لگ دی ڈاڈا لے کٹھے کر کے 500 ویل دا جیب پا کے شادی تے آنے تے تھیا کہ ویٹراں کو تلینے لاونڈے نے ڈونگا تے ڈونگا چاڑ گھندے نے یہ جے بھرا ہونے نہ جیڑن دی ویل لکھاون تو بعد جیب پھولو تے جیب چو خالی بیڑا تے چابیاں نکل دیاں نے